سیدہ زینب رو کے کہنیاں نے دوست نہ دیوی وے ویرن میرے تے اج بہن تیری مجبور کتھوں لے آوا میں کفن ویرن دا اتھوں شہر مدینہ اے دور کتھوں لے آوا میں کفن ویرن دا اتھوں شہر مدینہ اے دور سیدہ زینب لفظوں تو بولے نے جدو آپ کربلا دے وچوں قید ہو کے ساریاں بیبیاں اور قید خطال کر کے او ظالم کوفی بے ایمان لے کے جا رہے نے جدو سیدہ پاکہ دیاں لاشاں بے گورو کفن ویکھیاں نے امام علی مقام دے جس تے اصغر دے وال حضرت سیدہ زینب دی جدو نظر پہ گئی تے جدو بہن نے اپنے بھرا دا لاشا ویکھیا ہوئے گا کیسا منظر ہوئے گا اوے کربلا دی زمین اور لکھاں سلام جتھے میرے نبی دا نواسا لے لیا ہویا وے کربلا دی زمین و لکھاں سلام جتھے امام علی مقام امام حسین لیتے ہوئے نے آدھرا مسلمان گل میری توجہ دنال سماعت کرنا ہو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو سیدہ زینب جدو اپنے ویر دا لاشا ویکھیا ہوئے تے رو کے کہندیاں نے دوست نہ دیوی وے ویرن میرے اج بہن تیری مجبور تے کتھوں لے آوا میں کفن ویرن دا اتھوں شہر مدینہ اے دور تے جے میں ہوندی شہر مدینے تے میں سونی قبر خودے تے قبران تے روڑے پاندے وے میں چمبے دا باغ لوے دی ہائے شالا کوئی پردیسی نہ تھی وے تے ککھ جنا تو اے پارے اس دے کی آرو پچھ میں صرف دشمن نظری اے آوے حضرت سیدہ زینب جڑیاں نے اپنے ویر دے جس میں اطہر والمخاطبوں کے نظرہ کر کے تے آپ بول دیاں نے پہیاں کہ میرے سونے ویراؤ آج تیری بہن اگر مدینے دے اندر ہوں جی آج میں پردے سرنا ہر پاسے منو دشمن ہی دشمن نظر آ رہے نے کوئی احساس کرنے والا نظر نہیں آ رہا کوئی حال پوچھنے والا نظر نہیں آ رہا آج ویلا انجدہ آ گیا وے کلمہ پڑھنے والے نانے دا کلمہ پڑھنے والے آج دشمن بن گئے نے میرے پیارے میراؤ آج نانے دا کلمہ پڑھنے والے ساڑھے تے اصحار کر دیتا ظلم دی انتہا کر دیتی ہے آج کوئی اپنا تے پرائے دی فرحال نہیں رہی اے بعد حضرت سیدہ زینب اپنے ویر دے جس دے اطہر دے وال نظر کر کے آپ بول دیا نے پہیاں جس ویلے کافلہ جا رہا ہوئے کافلہ کوفے والے جا رہا ہوئے او ظالم جڑے نے قید کر کے کافلے والے نو لے کے جا رہے نے جدو کوفہ بالکل قریب آیا ابن سعد بے ایمان بڑا ہوشیار سی ابن سعد جڑا ہے او کافلے دے نال لے گیا ابن زیاد جڑا اگے گزر گیا ہوئے جا کے اپنے شاہی تخت دے ہوتے بیٹھا ہو کیونکہ کوفے دا گورنر ابن زیاد سی وہ اپنے جا کے شاہی خانے دے اندر بیٹھ گیا ہوئے رہ کے کافلہ ابن سعد اکھن لگاؤ سارے شہیدہ دے سارے جڑے نے انہاں دیاں ذمہ داریاں لا دیو ایک کاغذ لے لو او دے اتے لکھ لو لکھت کیتی جاوے گی امام
حسین دا سر کدے کول ہے اے رات اپنے کول رکھے گا حضرت عباس علمدار دا سر کون لے کے جائے گا اونو محمد دا سر کون لے کے جائے گا شہزادہ علی اکبر دا سر کون لے کے جائے گا قاسم دا سر کون لے کے جائے گا اور دنیا دے کتے اگے ودنے پے دنیا دے کتیاں نے ونڈ شروع کر دی ہے ایک دنیا دا ظالم کتا جدا نام خولی بن یزید ہے او دا نام خولی ہے اگے ودیا اکھن کا سر حسین مینوں دے دیو کیونکہ ابن سعد نے ایک گل آکھی سی جڑا حسین پاک دا سر لے کے جائے گا انہوں با حفاظت صبح واپس کرے گا انہوں منہ منگیا انعام دیتا جائے گا کیونکہ صبح اے سر حسین جڑا ہوئے اے واپس کر دینا ہوئے اس واسطے منہ منگیا انعام دیاں گا ایک قافلے دا سردار حسین پاک نے خولی بے ایمان اگے ودیا آکھن لگا حسین پاک دا سر مینوں دے دیو خولی بن یزید سر حسین لے لیا ہوئے اس مختلف بے ایمان کوفے دے رہنے والے جڑے سپاہی نے کس نے حضرت عباس دا سر لے لیا ہوئے کس نے جناب قاسم دا سر لے لیا ہوئے کس نے حضرت شہزادہ علی اکبر دا سر مبارک لے لیا ہوئے اور لے کے جنہوں اپنے اپنے مکانہ والے ٹر پہنے کہ میں گل سناوا اوے میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو ذرا گل میری توجہ دے نال سن لینا دل تے ہاتھ رکھ کے سن لینا وے اج او سید زادے اور او سید زادے مہر نبوت تے کھڑن والا حسین ہے او سید زادے جنہاں دے قدماں دی مٹی نوں لوگ چوم کے سعادت سمجھدے سن پر اج ویلا مشکل دا امتحان دا ویلا آ گیا ہوئے اج انہاں دے سراں دی تقسیم ہو رہی ہے انہاں دے سر مبارک لے کے جا رہے ہیں جس ویلے کوفہ قریب آ گیا ہوئے کوفہ بالکل قریب آ گیا کوفے دا شہر قریب آ گیا کھلی بے ایمان جڑا ہے حضرت امام علی مقام دا سر مبارک لے کے اپنے مکان والے ٹرے آوے راستے جاندیاں جاندیاں کوفے پہنچ دیاں کچھ اندھیرا چھا گیا ہوئے لوگ اپنے اپنے گھراں وچ آرام کر دینے پے دنیا اپنے اپنے گھراں وچ سو گئی ہے ابن سعد بے ایمان آکھن لگا جدوں تساں کوفے دے اندر داخل ہونا ہوئے کس قسم دا شور و غل نہیں ہونا چاہیے لوگاں نوں خبر نہیں ہونی چاہیے کہ اج کدا سر لے کے آئے ہاں کسی نوں پتہ بھی نہیں لگنا چاہیے اے سر لے کے اپنے اپنے گھراں وچ چلے جاؤ ہو سکدا ہے کہ نظام بگڑ نہ جاوے لیکن نظام کیویں بگڑدا او کوفے والے لوگ بے وفا سن اے ذرا گل توجہ دے نال سن لینا خولی بن یزید بے ایمان جڑا ہے او خولی سر حسین لے کے جدوں اپنے مکان وچ داخل ہویا ہوئے جاندیاں نوں اودی بیوی آرام کردی سی بیوی لیٹی ہوئی ہے انہیں کی کیتا انہوں پتا سی میری بیوی اہل بیت دی غلامہ میں میری بیوی اہل بیت اطہار نو منن والی ہے میری بیوی جڑی ہے اہل بیت اطہار نال محبت رکھن والی ہے وہ اپنی بیوی کو چوری چوری چھپاندیاں سر حسین پاک نو لے کے انہیں تندور وچ رکھیا دنیا دے کتے نے تندور وچ سر حسین رکھیا کہ آپ اندر چلا گیا ہوئے اندر جا کے جدوں اپنی بیوی دے سامنے گیا وہ دی بیوی اٹھ کے کھڑی ہو گئی انہیں آکھیا تو کتھے گیا ہو 2-4 دن گزر گئے نے کتھے غیر حاضر سو اپنے خامد نو پوچھ دیئے وہ دنیا دا کتا بے ایمان بول کے آکھن لگا یزید دے کوئی بغاوت کرنے والے آئے سن انہاں دے نال جنگ کر دے رہے ہیں اس واسطے میں 2-4 دن نہیں آ سکیا میں نے بھوک لگی ہوئی ہے یا جلدی ذرا کھانا دے دے یزید اور خولی دی بے ایمان دی بیوی جدوں اٹھی ہے وہ کھانا لین واسطے جدوں باہر کمرے وچوں نکلی انہیں دل وچ سوچیا رات دا کافی حصہ گزر گیا ہوئے میں تے تندور دے وچوں اگ بجھا کے ستی سا تندور دے وچوں اگ کدی نکل دی ہے پئی اور جدوں تھوڑا جا قریب ہو گئی انہیں محسوس کیتا اے اگ تے نہیں نکل دی پئی انج لگدا جویں لاٹاں نکلدیاں نے پئیاں او دوڑ کے جدوں تندور دے قریب گئی ہے انہیں ویکھیا تے سر حسین تندور دے اندر پیا ہویا ہے اور پہچان گئی ہے کیونکہ انہیں بالکل قریب تو کھڑے ہو گئے امام علی مقام دی زیارت کی سی اس عورت نے سر حسین نو کڈیا اگوں آواز ماری آکھن لگی دنیا دیا کتیا اور تو تے کہندا سے بالی دے نال جنگ کرن گئے سو اے تے سر حسین اے تے فاطمہ دا لخت جگر اے تے مولا علی دا نور نظر اے تے علی پاک دا شہزادہ ہے اے تے امام الانبیاء دا نواسا ہے میں پہچان نہیں بڑی چنگی طرح اے تے سر حسین ہے اوے دنیا دیا کتیا اور اے کی
کر آیا تو تے بیڑا کر لیا وے اپنا او تو تے اپنے کنبے دا بیڑا کر بیٹھا وے او اکھن لگا تینوں کنے پتہ ہے حسین میں او بیوی بول کے کہنے لگی دنیا دے ظالما میں حج کرنے واسطے بیت اللہ شریف گئی گا لوگ بیت اللہ دے اندر میں اپنی اکھاں نال ویکھیا اور کعبے دا طواف کردے سن پے اور کعبے دا طواف کردیاں لوگ حجر اسود نو چومدے سن پے لوگ کعبے دا طواف کردیاں حجر اسود نو چومدے سن پے اچانک کنا دے اندر آواز آ گئی دنیا نے حجر اسود نو چومنا شروع کر دیتا شہزادہ حسین آ گئے نے لوگوں نے حسین دے قدماں نو چومنا شروع کر دیتا لوگ حسین دے ہاتھ چومدے نے پے میرے کنا دے اندر آواز پئی لوگوں نے آکھیا دنیا والو حجر اسود نو اللہ دے پیارے حبیب نے اپنی زندگی دے اندر صرف ایک مرتبہ چومے آئے حجر اسود نو امام الانبیاء نے ایک بار چومے آئے حسین تے ہوئے جنوں محمد نے بار بار چومے آئے تے ہوئے جنہوں اللہ دے حبیب نے بار بار چومے آئے میں بڑے بالکل قریب ہو کے بالکل میں قریب ہو کے امام علی مقام دی زیارت کی تھی ہے میں بالکل قریب ہو گئے سیدہ فاطمہ دے لخت جگر نو ویکھے آئے میں بالکل قریب ہو گئے علی دے لال دی زیارت کی تھی دنیا آپ دے ہاتھ چومدی سی پئی آپ دے قدم چومدی سی پئی اور دنیا دے کتیا ایک ہی کر آیا ہوئے انہیں آکھیا چھڑ گلا نہ کر دن چڑھ لین دے تو میری بیوی ہے جدو خامد پیسے لے کے گھر آوندے نے تے بیویاں خوش ہوندیاں نے صبح دن چڑھ لین دے مینوں اینا کو مال ملنا ہے اینی کو دولت ملنی ہے اینا کو مال ملن والا ہے میں او مال جڑا اینا لے کے گھر آواں گا تیرے کولوں او دولت سانبھی نہیں جانی میں اینی دولت لے کے آواں گا صرف ایک رات اس سر نو رکھن دی مینوں اینی دولت ملے گی تیرے کولوں دولت سانبھی نہیں جائے گی او پردہ دار نے ایک عورت بول کے آکھن لگی خبردار دنیا دیا کتیا تیرا میرا کوئی تعلق نہیں لے آؤ لعنت پانی میں اس دولت نو جڑی شر حسین دے عوض دے نو ملن والی ہے بس میں جا رہی ہوں میں عورتاں کرتے کچھ نہیں سکتی میں جا رہی ہوں اپنے گھروں نکلن لگی یزید بے ایمان خلی بن یزید آواز مار دے خلی آکھن لگا کتھے چلنی ہے انہیں آکھیا بس میرا تیرا رشتہ ختم ہو گیا ہوئے انہیں آکھیا میں تے تینوں طلاق نہیں دیتی حضرت امام علی مقام نو منن والے ہو امام علی مقام نال محبت کرنے والے ہو خلی دی بیوی آکھن لگی جدوں مذہب بدل جان اوتھے طلاق دی لوڑ نہیں رہندی جدوں مذہب بدل جان طلاق دیاں ضرورتاں ختم ہو جاندیاں نے تو آل نبی دا گستاخ ہے میں آل نبی دی محب بس میں جا رہی ہوں انہیں آکھیا کتھے جا رہی ہے اس عورت نے بول کے آکھیا ستیاں لکھاں نو مینوں جگا لین دے اوہ خبردار پیچھے ہٹ جا ظالمہ دنیا دے آؤ ست لکھا نو مینوں جگا لین دے کملی والے دے دربار جا لین دے کملی والے دے دربار جا لین دے اے ستیاں لکھان مینوں جگا لین دے انہیں آکھیا ظالمہ پیچھے ہٹ جا مینوں ہاتھ نہ لائیں جا دفعہ ہو جا تیرا میرا تعلق ختم ہو گیا وے میں سیدھا روزہ رسول تے جا رہی ہوں میں جا کے اللہ دے حبیب نو آکھاں گی سونیا مدینے والے میں کڈی بدبختہ جدا نکاح خلی نل ہویا سی ایڈا ظالم خامد منو ملیا میں تے اہل بیت دی محبت اہل بیت دی محبت وچ زندگی گزارنی اللہ دیا سونیا حبیبا رب دیا سونیا حبیبا میری غلطی معاف کرے آجے میرا گناہ معاف کرے آجے اللہ دیا حبیبا میں اس ظالم نو چھڑ کے آ گئی ہوں تاریخ دس دیئے جدو خلی دے مکان وچوں عورت نکلی ہے واپس ہوتا کسے نے اگوں تاریخ خاموش ہو گئی ہے کسے نے نہیں دسیا کہ عورت کدھر نہ گئی ہے مسلمانہ امام علی مقام امام حسین علیہ السلام نے محبت کرنے والے ہو جس ویلے رات گزری خلی اٹھیا ہوئے صبح امام
امام علی مقام دا سر مبارک لے آوے سر مبارک لے کے ابن زیاد دے دربار دے اندر گیا ابن زیاد بے ایمان دنیا دا کتا جڑا ہے او کرسی تے بیٹھا ہویا وے سر حسین تھال وچ رکھ کے اس ظالم دے سامنے جنوں رکھیا گیا او دے ہاتھ دے اندر سوٹی سی اوے ظالما تیرے ہاتھ کیوں نہ ٹوٹ گئے سوٹی لے کے میرے امام دے لب مبارک تے لاندا ہے آکھن لگا حسین ویکھ تیرا حال کی ہویا ہے حضرت زید بن ارقم حضور دے صحابی دربار وچ بیٹھے سن اور آکھیا دنیا دیا کتیا اپنی سوٹی پیچھے ہٹا لے اوے اے تے حسین دے ہوٹھ او نے جڑے میں مصطفیٰ نو چومدیاں ویکھے آئے اوے ظالما اپنے ہاتھ پیچھے ہٹاؤ اوے ابن زیاد آکھن لگا اے زید بن ارقم اگر تو وڈیرا نہ ہوندا تے میں ہنے تیری گردن اڑا دینی سی تیرے وڈیرے پن دی میں حیا کرنا وا جناب زید بن ارقم کہندے نے کتیا دنیا دے آ مینوں تے وڈیرا سمجھ کے حیا کرنا ہے اوے اہل بیت دی حیا نہیں کردا آل نبی دی حیا نہیں کردا اولاد علی دی حیا نہیں کردا اوے فاطمہ دے لال دی حیا نہیں کردا اوے دنیا دے ظالما کتیا سیدہ فاطمہ دا لخت جگر جی دے منہ مبارک نو سوٹی لا رہا ہوئے انہاں دی تے حیا نہیں کردا میری حیا کرنا ہوئے انہیں گل کردے وڈیرے بزرگ سن جناب زید بن ارقم جڑے نے اٹھ کے چلے گئے دربار وچوں ابن زیاد بے ایمان آکھن لگا ایک کو لٹیا ہویا قافلہ جڑا وے اسی طرح انہاں نو بٹھا لو انہاں نو شام لے کے جانا ہے یزید دے دربار وچ لے کے جان میرے امام زین العابدین نے فرمایا اوے تو ہور کر بھی کی سکنا ہے آکھن لگا اے جوان کون ہے لوکاں نے دسیا اے حسین علیہ السلام دا پتر ہے ظالم بے ایمان دنیا دا کتا آکھن لگا جلاد نو آواز مارو اے اجے حسین دی اولاد باقی ہے انہوں بھی قتل کر دیو جس ویلے جلاد اگے ودیا سیدہ زینب اگے ہو گئیاں آپ نے فرمایا دنیا دیا ظالمہ جے زین العابدین نو مارنا جے تے پہلے میری گردن تے تلوار چلانی پوے گی میں پھپھی موجودہ اپنے ہوندیاں میں زین العابدین دے قریب نہیں ہون دینا آخرکار مسلمانوں پھر کی ہویا ہوئے سیدہ زینب جنوں کے ودیاں آپ نے فرمایا دنیا دے ظالمہ پیچھے ہٹ جاؤ میں اپنے ویر دے لال دے قریب نہیں ہون دینا آخرکاروں نے اپنا ارادہ بدل دیتا ہوئے ابن زیاد بے ایمان آکھن لگا اسی طرح انہوں ٹورو تے ملک شام لے کے جانا ہوئے اوتھے یزید دے دربار تے لے کے جانا ہوئے جدوں قافلہ لٹیا سید زاد آندا بازار دے اندر نکلے او دنیا چھتاں تے چڑھ گئی لوگ مکاناں تو باہر نکل آوے کہرام جیا مچ گیا دنیا آکھن لگی ایڈے سار کی دے نے او جنہاں نوں نیزیاں دے اوتے بلند کیتا جے اے کون لوگ نے جنہاں نوں لے کے اوندے او پے شمر دنیا دا کتا بے ایمان بول کے آکھن لگا اے حکومت دے باغی لوگ نے اے انہاں نوں اساں قتل کیتا وے لے کے جا رہے ہوں سیدہ زینب بول کے فرمایا ارے ظالمہ بے ایمانہ او دنیا دیا کتیا جھوٹ نہ بول لوکاں نوں دس جنہاں دا کلمہ پڑھ دے ہو انہاں دے نواسیاں نوں شہید کر دیتا وے جڑے لوگ تانوں پوچھ دے نے انہاں دے بیچاریاں نوں تعارف کوئی نہیں او دے شکل تو نہیں جان دے لوگ بیچارے پوچھ دے نے انہاں نوں گلاں سیدھیاں دس بے ایمانہ انہاں دے اگے جھوٹ نہ بول حضرت سیدہ زینب بولیاں آ مسلماناں جس ویلے کوفے دے بازاراں وچوں قافلہ جا رہا ہوئے سید زادیاں جا رہیاں نے میں کیا سونیا ربا تیریاں غضب دیاں بجلیاں کتھے سو گئیاں جدوں بازاراں دے اندر اہل بیت اطہار نو قید کر کے لے جایا جا رہا ہوئے کوفے دے بازار نے سید زادیاں نو بازار وچ قید کر کے لے جایا جا رہا ہوئے رستے دے اندر بڑے شہر آ گئے رستے دے اندر بڑے شہر ہونے نے بے ان قافلہ جا رہا ہوئے ایک واقعہ بڑا تاریخ دے اندر صفحہ ملدا ہوئے اور رستے دے اندر ایک معمورہ شہر ہے اس معمورہ شہر وچ انہاں ظالماں نے رات گزارنی سی جدوں معمورہ شہر قریب آیا اور امام علی مقام امام زین العابدین نال محبت کرنے والے دیکھو معمورہ شہر دے اندر بھی کئیاں دے بخت جاگے اس معمورہ شہر دے اندر جڑا سب تو امیر بندہ سی او یہودی سی لیکن ہے او بندہ یہودی سی پر حضرت موسیٰ علیہ السلام نو اپنے اندروں ماندا سی موسیٰ علیہ السلام نال بڑا پیار کردا سی او دا مکان سب تو خوبصورت مکان ہے
اس معمورہ شہر دے اندر سب تو زیادہ پیسے ہو دے کول نے سب تو زیادہ خوبصورت مکان ہو دے کول نے رات جدوں پہ گئی رات دا پچھلا دوبار آیا رات دی پچھلی راتیوں بندہ ستا ہے او دا نام عزیز بن ہارون ہے عزیز اپنی چار پائی تے ستا پہ آوے خواب دے اندر حضرت موسیٰ کلیم اللہ دے پیارے نبی دی زیارت ہو گئی عزیز بن ہارون ستا ہے خواب دے اندر حضرت موسیٰ علیہ نبینا صلاۃ والسلام دی زیارت ہو گئی جناب موسیٰ علیہ السلام خواب جا گئے آپ نے فرمایا عزیز اٹھ جاننے میں کون آؤ حضور منو تعارف کراؤ فرمایا میرا نام موسیٰ کلیم اللہ ہے اور تو منو مننا میری کتاب نہ مننا ہے پر اٹھ میں تینوں ایک خوشخبری دیوا انہیں آکھیا حضور میں صدقے جاواں میں واری جاواں میرے گناہگار دے دروازے تے اللہ دے کلیم اللہ آ گئے حضور تسی میرے گھر آ گئے ہو آپ نے فرمایا اٹھ میں تینوں ایک خبر دینے والا ہوں آپ نے فرمایا اٹھ جدوں اٹھ پہ آؤ فرمایا عزیز کن کھول کے سن لے جدوں فجر دی پو پھٹ دی ہوئے گی رات جا رہی ہوئے گی دن آ رہا ہوئے گا ایک خوبصورت نوجوان لڑکی آگے تیرا دروازہ کھٹکاوے گی او دا نام شیریں ہوئے گا امام زین العابدین دی غلامہ ہوئے گی اہل بیت دی نکرانی ہوئے گی وہ اپنا زیور لے کے تیرے کول آوے گی وہ آکھے دی میرا زیور للہ ہے پر منوں پیسے دے دے اہل بیت نو میں کپڑے لے کے دینے نے سید زادیاں دے پیراں وچ جُتی کوئی نہیں انہاں نو میں جُتیاں لے کے دینیاں نے انہاں دے کول کپڑے کوئی نہیں انہاں نو میں کپڑے لے کے دینے نے او تینوں اپنا زیور دے گی تے انج کم کری او دے کولوں زیور نہ لویں او جننے جو گئے انہاں دی جا کے آپ خدمت کری تے سر حسین دے کول جا کے میرا سلام پیش کری آکھی جناب موسیٰ علیہ السلام دا سلام ہوئے اس ویلے عزیز بن ہارون میں خبر ملی او تو بعد نیندر نہیں سی ہوندی چار پائی دے ہوتے پاسے مار دے کدی دائیں کروٹ لیندہ ہے کدی بائیں کروٹ لیندہ ہے آخر فجر دی آزانہ ہو گئی آخر رات ختم ہون دے قریب آ گئی جس لئے پو پھٹن دے قریب آئی رات ختم ہو رہی ہے دن جڑک آ رہا ہوئے عزیز انتظار پہ کر دے اللہ دے نبی منو دس گئے نے میرے دروازے دے ہوتے عورت آوے گی انتظار کے اندر بیٹھا ہویا ہے اوے میرے نبی دے غلاموں جس ویلے ممورہ شہر آیا او جڑی عورت جڑی غلامہ سی جناب امام زین العابدین کی خدمت تے حاضر ہو گئی ہے انہیں آکھیا حضور اے میرے کول سونا ہے اے میرے کول زیور ہے جے حکم کرو تے میں شہر دے وچ جا کے ویچوں نہیں ہوں شہر دے اندر کوئی بندہ انہوں خرید لوے گا سید زادیاں نو میں جتیاں تے کپڑے خرید دیاں گی انہاں دے کپڑے خرید لواں گے اس غلامہ دی غلامی قبول فرما لو امام زین العابدین نے انکار کر دیتا انہیں بار بار اصرار کیتا ہاتھ بن کے اگے کھلو کے روئی جاندی ہے آکھن گی حضور غلامی کے اندر قبول فرما لو امام زین العابدین نے ویکھیا بار بار اصرار کر دیے آپ نے فرمایا جا جا کے ویچ لے جس ویلے وہ شیریں ٹری اجازت لے کے آ کے جدوں عزیز بن ہارون دا گیٹ کھڑکایا انج کر کے گیٹ نو دستک دیتی لوکاں کولوں پہلو پوچھ دی آئی سی کہ کیڑا بندہ تواڈے شہر وچ انج دا ہے جنوں میں زیور ویچنا چاہنی ہوں او مینوں نقد پیسے دے دے لوکاں آکھیا پورے شہر دے اندر اکو بندہ انج دا امیر ہے جڑا فوراً تینوں پیسے دے دے گا جا جا کے عزیز بن ہارون دا دروازہ کھڑکاؤ جدوں عزیز بن ہارون دا جا کے دروازہ کھڑکایا اندروں آواز آئی شیریں ذرا ٹھہر جا میں آ رہا ہوں شیریں ٹھہر جا میں آ رہا ہوں جسوں انہیں آ کے دروازہ کھولے آؤ تے او غلامہ جڑی شیریں ہے انہیں آکھیا باقی گلاں بعد چون گیاں پہلو مینوں دس میرا نام تینوں کنے دسیا ہے پہلو مینوں یہ دس میرا نام تینوں کنے دسیا ہے میں تے تھوڑی رہن والی بھی نہیں میں تے بڑی دور دی رہن والی ہاں اسی دے تن تنہا مسافر ہاں مدینے کے اسی دے مسافر ہاں اسی دے تھوڑ رہن والے بھی نہیں اساں دے زندگی وچ پہلی مرتبہ شہر ویکھے آئے مینوں دس میرا نام تینوں کنے دسیا ہے انہیں آکھیا شیریں آ میں تیری خدمت کراں بیٹھ میں تینوں دسنا وا میں کڈا نصیباں والا وا میں اپنی چار پائی تے لیٹیا سا تیرے صدقے منو اللہ دے نبی کلیم اللہ دی زیارت ہو گئی
حضرت کلیم اللہ دی زیارت ہو گئی ہے. جناب موسیٰ کلیم اللہ تشریف لے کے آئے. تیرا نام ہی مینوں او دس کے گئے نے, اے سارے قافلے دا احوال بھی او دس کے گئے نے. آل نبی اولاد علی دے واسطے آ ویکھ لے دھیان مار, میں بہت زیادہ مال جڑا گٹھڑیاں دے اندر بن کے رکھیا ہویا ہے, میں اپنے غلاماں نو آواز مارنا وا, اے مال جڑا غلاماں نو آواز ماری, اوے مال چک لو جدے اندر کھان پین دیاں چیزاں بھی موجود نے, جدے اندر کپڑے بھی موجود نے, جدے اندر پیسے تے درہم بھی موجود نے. اپنے غلاماں نو عزیز بن ہارون آکھن لگا چک لو. اگے اگے شیر ٹر پئی, آکھن لگا بی بی اپنا زیور سانبھ کے رکھ, میں زیور نہیں لینا بلکہ آ ویکھ لے میں اہل بیت اطہار واسطے مال سنبھال کے رکھیا ہویا ہے. چل اگے چل مینوں دسو کتھے بیٹھے ہوئے نے. جس نے آل نبی اولاد علی وال سفر شروع کیتا, اوے میرے نبی دا کلمہ پڑھن والےو, حضور دا کلمہ پڑھن والےو, آل نبی نال پیار کرن والےو, اے گل ذرا توجہ دے نال سن لیا جے. عزیز بن ہارون جڑا ہے جدوں اہل بیت وال قافلے وال ٹریا, امام علی مقام دا سر اقدس جڑا وے انہاں نیزے دے اوتے ٹنگیا تے دیوار دے نال نیزا لایا ہویا ہے. او دے کولوں دی جدوں عزیز بن ہارون لنگن لگا, آکھن لگا دنیا دے کتےو بڑا ظلم کیتا جائے, اوے ظلم دی اخیر کر چھڑی جائے, اہل بیت اطہار تے ظلم دی اخیر کر چھڑی جائے. لیکن انہی گل کر کے جنہوں اگے ٹرن لگا تے ویکھیا امام پاک دے سر اقدس وچوں قرآن پڑھن دی آواز آوندی ہے پئی. امام دے سر وچوں قرآن دی آواز آئی. عزیز ہاتھ بن کے آکھن لگا سید کے گرانے کی اے عادت کو ذرا دیکھو, سید کے گرانے کی عادت کو ذرا دیکھو, وہ سر نیزے پہ ہے پھر بھی ایک قرآن سناتے ہیں. سید کے گرانے کی عادت کو ذرا دیکھو, سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں. عزیز بن ہارون آکھن لگا صدقے جاواں امام تواڈے قدماں دی مٹی تو صدقے جاواں, قرآن پھر بھی سنا دینے پے. حسین دا سر نیزے دے اوتے ٹنگیا ہوئے تے وچوں قرآن بولن دیاں آوازاں پیاں آوندیاں. اس شہر دے اندر ایک آدمی ہے جدا نام سی حبر بن احبار. حبر نامی ایک بندہ سی, انہیں ویکھیا سرے حسین پاک نو دیوار دے نال انہاں ظالماں نے لایا ہے. اوے حضور دا کلمہ پڑھن والے ہو, گل سن کے بندے دا دل روندا ہے, کسے دی اکھ روندی ہے. انہاں دنیا دے ظالماں نے ظلم دی انتہا کر چھڑی, آل نبی اولاد علی تے انہاں ظلم دی انتہا کیتی ہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے ہو, وہ حبر نامی آدمی اگے ودیا, انہیں پوچھیا, وہ جڑا رکھوالا سی انہوں آکھن لگا اے سر کدھا ہے؟ انہیں آکھا تو کی کہنا ہے؟ انہیں کہا یار میں بس تینوں پوچھنا چاہنا اے سر کدھا ہے؟ انہیں کہا مینوں دسن دی اجازت نہیں. انہیں آکھا گل سن میری, سارے سونگا نے رات پئی ہے, 10,000 روپیہ تینوں میں دینا وا, صرف مینوں اینا دس اے سر کدھا ہے؟ پیسے لے لے میرے کولوں, تو نوکر ہے, تو نوکری کرن دیا ہے. مال پیچھے تے اگئی ہو لوگ بے ایمان ہو گئے سن, مال پیچھے تے اگئی ہو ظالم بے ایمان سن. انہیں آکھا کسی نو پتہ نہ لگے تے میں تینوں دس نہ. انہیں آکھا میں نہیں کسی نو دس سر کی دے. انہیں آکھا سر حسین پاک دے. انہیں آکھا حسین کون؟ انہیں آکھا سیدہ فاطمہ دا لال. انہیں آکھا فاطمہ کون؟ انہیں آکھا سیدہ فاطمہ وہ جڑی امام الانبیاء دی بیٹی ہے, وہ ہے ان یہودی سی جڑا پوچھن ڈیا سی. انہیں 10,000 کڈ کے دیتا. انہیں آکھا 10,000 پھڑ.
تے 10,000 میں تینوں ہور دینا، مینوں کچھ گھنٹے دے دے، میں سارا اپنے گھر لے کے جانا چاہنا۔ انہیں آخیا اوے تو تے یہودی ہے، سر دا کی کرنا ہی؟ انہیں کہا جنہوں میں ویکھیا وے اس سر مبارک نو میں ویکھیا رات پہ گئی ہے، ایدے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں نے، کدی آسماناں والے جاندیاں نے، کدی زمین والے آندیاں نے، نور دیاں لاٹاں نکلدیاں نے۔ اس سر دی میں خدمت کر لواں، مینوں دے دے چند گھڑیاں، میں تینوں 10,000 ہور دینا وا۔ انہیں آکھیا خبردار فجر دی کو پھٹن تو پہلے پہلے مینوں واپس کر دیں۔ انہیں آکھیا ہاں میں تینوں واپس کر دیاں گا۔ سر حسین لے کے جدوں حبر نامی بندہ اپنے مکان وچ پہنچیا، اونچی جگہ تے سر حسین رکھے آؤ، رو رو کے ٹائی مار کے کہندہ حسین حسین تیرا جسم مبارک کتھے وے میں چوم لواں قدمانو۔ اے زمین کربلا تیرے نصیبانو سلام، اے زمین کربلا تیرے نصیبانو سلام، تیرے اتے لیٹے ہوئے سب شہیدانو سلام۔ آکھن لگا حسین پاک دا سر صرف ملیا ہوئے، آپ دے سر مبارک نو کنگی پھیر داوے، نالے خوشبو لگا داوے۔ رات گزر گئی، آپ دے سامنے ادب نال بیٹھا ہوئے، جدو تہجد دا ویلا ہویا اور سر حسین وچوں آواز آئی سبحان ربی العالی، سر حسین وچوں آواز آئی سبحان ربی العالی۔ جدو آواز آندی ہے آکھن لگا واہ حسین تمہیں سجاؤ، تیرے نانے دا دین بھی سجاؤ، میں سر حسین نو گواہ کر کے آج تیرے نانے دا کلمہ پڑھ لگا وا۔ کلمہ پڑھے آؤ تے سر حسین نو لے کے وعدے دے مطابق جنہوں واپس آیا اتھے بے ایمان شمر انہیں آکھیا ہوئے کسے لے کے گیا ہے تو کلمہ پڑھدا واپس بھی آؤنا ہوئے اور تو تے یہودی سے انہیں آکھیا منو سر حسین وچوں کرامتاں ملیاں، میں مسلمان ہو گیا وا، میں کلمہ پڑھ لیا ہوئے۔ اور دنیا دا کتا بول کے کہن لگا ایک گل توجہ نال سنیا جے، دنیا دا کتا بول کے آکھن لگا اسا کلمہ پڑھ کے حسین دا سر کٹیا ہوئے سانو تے کچھ نہیں ہویا، اور رو کے آکھن لگا دنیا دے کتیا ظالما تینوں کی پتا ہوئے کلمے دی اشعار تے کلمے دے درد دا تینوں کی پتا ہوئے، تینوں کی ہونا سی منوں پوچھ حسین اللہ نے عظمتاں کی عطا فرمائی۔ آپ مسلمانہ جدوں قافلہ اٹھو او قافلہ ٹرن لگاوے، امام زین العابدین نے فرمایا، آپ نے فرمایا شیرین جی حضور حکم ہوئے، فرمایا میرا دل کر داوے پیا اے جڑا عزیز بن ہارون ہے انہیں کلمہ پڑھ لیا وہ بھی مسلمان ہو گیا ہوئے، میرا دل کر دے میں تیرا نکاح دنل کر دیا۔ او قدمہ تے ڈک کے رو کے شیرین آکھن لگی حضور میں اہل بیت دی جدائی برداشت نہیں کر دی، اہل بیت دی جدائی میں برداشت نہیں کر سکاں گی۔ میرے امام علی مقام دے صاحبزادے امام زین العابدین نے فرمایا بیٹی ایک گل خیال کریں، پتہ نہیں اجے کی حال ہو رہے، اجے اسی یزید دے دربار وال جا رہے ہیں، اسی تنہا اجے تے مسافر پردیسی جا رہے ہیں، پتہ نہیں کی حشر ہونا ہے، لیکن میرا حکم ہے وے عزیز بن ہارون دے نال میں تیرا نکاح کرن لگا وا۔ عزیز بن ہارون دے نال امام زین العابدین نے اس شیرین دا نکاح کیتا۔ آپ جدوں باہر نکلن لگے شہر تو قافلہ پھر اٹھیا ہوئے، قافلہ شام جا رہا ہوئے، دربار یزید وال جا رہا ہوئے، او جڑا دنیا دا کتا ظالم سی جن نے پیسے لے سن امام علی مقام دا سر مبارک دے کے ایک رات دے پیسے لے سن، او جن نے 1000 درہم تے دینار لے سن، جدوں شہر تو باہر نکلے آؤ جا کے جنوں اپنے گٹھڑی کھولی او سارے دے سارے ٹھکریاں بن گئے، سارے دے سارے پتھر بن گئے۔ او پتھر جڑے نے پتھراں دے اوتے لکھیا ہویا سی، پتھراں دے اوتے جدوں نے پڑھیا تے لکھیا کی سی ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ پتھراں دے لکھیا ہے سی اوے اللہ دی رات جڑے شہید ہو گئے انہوں نے مردہ نہ سمجھا جو زندہ نے، ایمیں تے انہاں دیاں زباناں وچوں قرآن نہیں نکلدا پیا۔ سید کے گھرانے کی اے
عادت کو ذرا دیکھو سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں سید کے گھرانے کی عادت کو ذرا دیکھو سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں بلکہ اس ویلے کھڑا ہو گئے عزیز بن ہارون جڑا ادب دے نال ہاتھ بن کے اگے کھڑا ہو کے آنکھ لگا اوے دنیا دیو کتیو ظالمو اہل بیت اطہار نو شہید کر کے تسی سمجھ دیو اسا جنگ جیت لئیے تسا جنگ کوئی نہیں جیتی حشر تک آکھے گی دنیا اے کربلا والا حسین حشر تک آکھے گی دنیا اے کربلا والا حسین امام علی مقام دے غلام تے خادم بیٹھے ہوئے ہو امام علی مقام دے خادم نوکر بیٹھے ہوئے ہو اس امام دے نوکرہ ذکر کر لو امام داؤ جنہوں آندہ میرے نال پڑھ لو ہو سکتا ہے حاضری لگ جائے عزیز بن ہارون آنکھ لگے حشر تک آکھے گی دنیا کربلا والا ہاں حسین تے ہوندہ ہے اگر کسی نے پورا شعر نہیں ہوندہ تے حسین علیہ السلام دا نام تے ہوندہ ہے حشر تک اے آنکھے کی دنیا کربلا والا حسین کربلا والا حسین حشر تک آنکھے کی دنیا اے کربلا والا حسین اوہ حشر تک آنکھے کی دنیا کربلا والا حسین اے دین دا پانی جلو کو الہ الہ والا حسین دین دا پانی لوگو الہ الہ والا حسین امام علی مقام امام حسین نال محبت کرنے والے ہو قافلہ معمورہ شہر تو نکلے ہے رستیاں تو مختلف شہروں میں ہوندا قافلہ انہاں لے کے جانا ہے دمشق دربار یزید دے وچ اتنی ظلم دی انتہا اور داستان کربلا دی ایسی ہے اہل ایمان حضور دا کلمہ پڑھنے والا نبی دی اولاد نال پیار کرنے والا اہل بیت اطہار نال محبت کرنے والا کسے دا دل روندہ ہے کسے دی اکھ روندی ہے کہ ظلم دی انتہا کی تھی انہاں ظالمہ نے اور اس دے اندر بڑے مسائل بندے نو سمجھ آندی ہے جدو دربار یزید اچ قافلہ پہنچیا ہے جڑے اج یزید نو بری و ذمہ کہندے نے ظالم دنیا دے کمینے لوگ پاویں کو مولوی ہے پاویں کو پیر ہے پاویں کوئی علامہ ہے فامہ ہے وہ جو بھی ہے وہ ککھ نہیں او دا بیڑا ہی گرک ہو گیا ہے جڑا اج یزید نو بری و ذمہ کہندا ہے او دے پلے کچھ نہیں او دا کھانا ہی خراب ہے جڑا حسین پاک دے خلاف ہویا تے یزید دے نال ہویا ہے کیونکہ اتھو پتہ چلتا ہے جی جو دربار یزید وچ قافلہ پہنچیا ہے انشاءاللہ بشرط زندگی اگلا جمعہ ہی ہے دربار یزید وچ جدو قافلہ پہنچیا تے پھر قافلہ مدینے گیا ہے لٹیا ہویا قافلہ میں